نبیاں دا امام ہوے گا تے جدوں بنے گا نا عرش دا دھولا جدوں آئے گا نا پہلے آسمان تو ساتویں آسمان تک تے اوتھے بھی میرے فرشتیاں دی مخلوق ہوے گی تے اوتھے میں فرشتیاں دی نماز پڑھوا کے زمین تے نبیاں دا امام بنا چھڈاں گا تے آسمان دے فرشتیاں دا امام بنا چھڈاں گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ساڈی اج دی بزم دے عظیم شخصیت ساڈی روئی دے جانی پہچانی شخصیت روئی دی رونق عظیم عالم دین عالم نبیل فاضل جلیل فاضل نوجوان حضرت العلام حضرت علامہ مولانا قاری اسد خان صاحب قادری زیدہ مجدہو خطیب اعظم جامع مسجد نور مدینہ رہی آپ اس محفل پاک بھی رونق بنے نے سلارہ قافلہ جناب عزت مآب محترم المقام جناب حاجی کرامت حسین کیانی صاحب آپ بھی اسٹیج دی زینت بنے نے اہلاں و سہلاں مرحبا جی آیا نو حافظ صاحب اگے آجو بسم اللہ اگے آجو ماشاءاللہ اگے آجو فرنٹ دے آجو یہ تو اڈا مقام ہے یہ تو اڈی جگہ میرے رب کائنات میں سونے محبوب دے قدمین دے صدقے دیتے ہیں کوئی تو انو عزت دے یا نہ دے کوئی مینوں تو انو عزت دے یا نہ دے میرے نبی نے اپنی زبان حال دے نال مشرق تو لے کے غرب شمال تو لے کے جنوب تک فرما دیتا ہے خیرکم من تعلم القرآن وعلمہ اوے دنیا والیو سن لو دنیا جہان کے سب تو بہتر او لوگ نے جڑے رب دا قرآن پڑھتے نے تے رب دا قرآن پڑھاندے نے جدوں سونے نے آکھ چلیا تسی بہتر ہو تے آنڈی گوانڈی مننے یا نہ مننے کوئی پنڈ والا مننے یا نہ مننے وہ کملی والا جو من گیا تینوں منان دی کیڑی لوڑ پئی ہے انتہائی محبت دے نال نن من ثنا خان محمد عبد الرحمن بن محمد ساجد سلیم دعوت سخن دینا بچہ آئے گلہ عقیدت پیش فرمائے تشریف لے آندے نے